إن الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى ألم يجدك يتيما فآوى قال الله تبارك وتعالى أرأيت الذي يكذب في الدين فذلك الذي يدعو اليتيم قال رسول الله صلى الله عليه وآله وسلم أنا وكافل اليتيم في الجنة هكذا أو كما قال النبي صلى الله عليه وآله وسلم خدا نو ملانا محمد نے دسیا صلی اللہ درود پڑھ کے متھے تے پسینہ آنا چاہیے خدا نو ملانا محمد نے دسیا اے بڑے لوگ سارے ملے بیٹھے نے خدا نو ملانا محمد نے دسیا تے دیدار پاؤنا محمد نے دسیا بھوکیاں نو روٹی تے دسیاں نو پانی کھلانا پلانا محمد نے دسیا تے کلمے شہادت نو سولی تے چڑھ کے پڑھنا پڑھانا محمد نے دسیا صلی اللہ چھڑے جد لڑائی کافر دی طرفوں کفر نو مٹانا محمد نے دسیا علیہ وآلہ وصحبہ وسلم اللہ نے قرآن مجید اندر ایمان والیاں نو حکم دیتا ہے اللہ تانوں بڑی سونی داڑھی عطا فرمائے گا میری دعا نال یہ دیا کھا کے کنٹرول کر باقی بہت سونی بات ہے اللہ فرماتا ہے ان اللہ وملائکتہ عوام نے کٹانے کو شور کٹانا ہے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما خراب لگتی مجمع دی بے شک اللہ تے اللہ دے سارے فرشتے اللہ دے سونے نبی تے درود و سلام بھیج دے نے اے سونے نبی دے منن والے ہو تسی بھی اللہ دے نبی تے اپنے نبی تے درود و سلام بھیجیا کرو اور مدنی آقا نے کی فرمایا من صلی علیہ واحدۃ صلی اللہ علیہ عشرہ جڑا میرا امتے ایک مرتبہ میں آمنہ دلال دی ذات کے درود پاک پڑھتا ہے اللہ خوش ہو کے اس میرے امتی تے اپنے رحمتاں دے خزانے جو 10 رحمتاں نازل کر دیندا ہے سونے دی شان دیاں محفلاں سجایا کر سونے دی شان دے
جلسے کروایا کر سونے نبی تے درود پہنچایا کر سدا رہن دیاں گھر وچ خوشحالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں سونا ٹکڑا تے زلفاں نے کالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں سارے کہو صلی اللہ تجھی حضرات علم یجدک یتیما فآوا اللہ اپنے محبوب نو تیرے میرے پیر نو شیما دلیل نو سوال کر کے سوالیہ انداز نال فرماندے نے سونیا کیا تسی یتیم نہیں سو جی اللہ میں یتیم سا جدوں تو میں نو دنیا دے اندر پیدا فرمایا میرا بابا عبداللہ تو پہلے واپس بلا لیا سی بے شک اللہ تیری بات سچی ہے اللہ فرماتے ہیں میں تانوں یتیم پایا فآوا پھر میں توڑے جیسے یتیم نو بڑیاں شانہ تے مقام عطا فرمائے اور غور فرماؤ اللہ نے یتیم مکہ نو کیسے مقام عطا فرمائے 1.25 لاکھ نبی مکی مدنی تو پہلے آئے ہر نبی اپنی قوم دا اپنی برادری دا اپنے ملک دا علاقے دا اللہ نے نبی بنایا پر جدوں مدنی دی رسالت نبوت دی باری آئی اللہ نے قرآن مجید اندر سونے دی زبان جو اعلان کروایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا قل دو نقطیاں والا لوٹے کا والا قل سونیا اعلان فرما دیو اپنا میں پنجابی ترجمہ کرنا اللہ دے نے سونیا جڑے میں تانوں سونے سونے ہونٹ عطا فرمائے نے اونا سونیا ہونٹاں چوں اپنے رسالت دا اعلان فرما سونے مصطفیٰ دے اللہ نے ہونٹ کنے سونے بڑھائے جڑیاں بولیاں میری جناب دیاں جویں پتیاں نے سرخ گلاب دیاں سونے بولیاں کھولیاں جس ویلے ہر پاسے جانن لا چھڑیا اللہ دے کے جمال محمد نو سارے جگ تو حسین بنا چھڑیا جاواں صدقے میں حسن آقا تو جن شمس و قمر شرما چھڑیا اعلان کیے اے ساری کائنات دے انسانوں اللہ نے مینوں تواڈے ساریاں دی طرف اپنا رسول بنا کے بھیجا ہے تو سونے مصطفیٰ فآوا کیسیاں رب نے شاناں عطا فرمایا دل سوٹ والے برا آ جا کیسیاں شاناں عطا فرمایا کوئی بستیاں تے شہراں دا نبی میرا سونا نبی تو جہاں دا نبی مشرق دا نبی مغرب دا نبی سونا رب دا نبی سارے جگ دا نبی اوندی بے مثال شریعت ہے اوندی شان بلند و بالا کہہ کر دے نبی جنی پیش گوئی کہہ کر دے نبی جنی پیش گوئی او پیش گوئی آج پوری ہوئی آیا بن کے والی امت دا کہ ابھی تے زمانہ ظلمت دا مک گئے کفر دے اندھیرے ہن آیا کملی والا سونیا میں تنوں یتیم پایا تے ساری کائنات دا رسول نبی تے پیغمبر بڑھایا فآوا دوسری آیت توجہ وما ارسلنا
لا يعلمون۔ مکے والے سونے پیغمبر دے شریکے والے برادری والے آندے نے تینوں چاچے دا پتر مننے آ، بابے دا پتر مننے آ، سونا مننے آ، منمونا مننے آ، حسین بھی مننے آ، جلیل بھی مننے آ، عظیم بھی مننے آ، اعلیٰ اخلاق والا مننے آ، امانتا والا مننے آ، دیانتا والا مننے آ، تیرے ورگا پورے مکے دے کوئی اے بھی مننے آ، لیکن اسی تینوں محمد الرسول اللہ مانتے۔ یہ سونے پیغمبر پریشان نے، میرے اپنے خاندان والے کزن پترین پپیر میری نبوت منکر نے، اللہ نے اپنے حبیب دا حوصلہ بڑھان واسطے کی اعلان کیتا، سونیا پریشان نہ ہو، میں تانوں مکے والے آنا قریشیاں دا نبی نہیں بنایا، کافۃ للناس۔ سونیا میں کائنات دے مالک نے تانوں مشرق والے آنا، مغرب والے آنا، شمال والے آنا، جنوب والے آنا، گورے آنا، کالے آنا، یہودیاں دا، عیسائیاں دا، ہندوؤں دا، سکھاں دا، مجوسیاں دا، بدھ متاں دا، عرب دا، عجم دا، میں تے سونیا تانوں ساری کائنات والے آنا نبی پیغمبر تے رسول بنایا ہے۔ اور ترجمہ کرنے والے نے شوگر نہ ہو جائے بہت تیز مٹھا پایا نات اندر ایو پائی بولا جتوں تائی خدائی اتوں تک مصطفائی بڑی ہی شان پائی ملی دو جگ دی سلطانی، سونا مکڑا ریشم تلیاں جتوں گزر مہکڑ گلیاں، سونا مکڑا ریشم تلیاں جتوں گزر مہکڑ گلیاں، تے دند چمبے دیاں گلیاں، سونی آقا دی پیشانی۔ تیسری ایت فآبا، سونیا پریشان ہو، میں کاٹنے جیسے یتیم نو مکایا، کنیاں شانہ تے مقام دیتے، ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بكل شیء علیما۔ ایک ایک نبی آیا، دو دو نبی آیا، تین نبی کٹے قوماں وال آئے، پر اللہ نے آمنہ دلال بھیجن تو بعد نبوت والا رب نے دروازہ ہی بند کرتا، ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوے نو ہے مار آیا، ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوے نو ہے مار آیا، پچھوں نبی جگ وچ ہن آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت صدوا کوئی نہیں سکدا، شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے آسمان وال تیر وانگو، جان دو ٹکڑے کر کے بخا کوئی نہیں سکدا۔ لو جی چونکہ ایسا اگے بھی جانا ہے تو میرے نام دے بندے گھبرا رہے ہیں، مولوی صاحب تے کھل کے بیان کرتے ہیں، اتنے ٹکڑ بولن گے انشاءاللہ، نہ ٹکڑ بولن گے نہ بندے ٹکڑا بولن گے، مولوی صاحب انشاءاللہ پہلے ہی پیچھے لالے مجھ سے گزاری مار جائیں گے۔ آقا علیہ السلام اللہ نے پیدا فرمایا، آنکھوں یتیم
کی پیدا فرمایا تے شان کل کائنات نالو عطا فرمائی آکو آلہ آلہ گل جلدی مک جائے آقا علیہ السلام دا سونے مصطفیٰ دا اپنا دلال دا شان کیسا ہے ذرا تکڑی لا میرا پردیسی علاقہ پکھر میاں والی سورہ کی زبان تک لفظ ہے یا تکڑی میں تولن دی آپ انصاف کری سانی جانیوں بولن دی آپ فیصلہ کرنا سونے مصطفیٰ دا شان کیسا ہے ایک پاسے ہوئے دے سارا جہان ایک پاسے ہوئے دے سارا جہان ستے زمینہ ستے آسمان پھر بھی محمد ہے شان آلہ کالی کملی والا سوڑی کملی والا اللہ نے معراج کرایا سب آسماناں دے اوپر بلایا ستے زمیناں مکی دے قدماں دے تلے ستے آسمان سونے پیر دے قدماں دے تلے اللہ خالق تے مالک دا عرش اتے باقی ساری مخلوق مکی مدنی تو جڑے آکر باقی ساری مخلوق نبی تو تھلے اللہ انہوں بھی سونے نبی دا پیار عطا فرمائے حوض کوثر تو پانی عطا فرمائے ہنس جائیے کہ سونے دی شفاعت نصیب فرمائے خودی اللہ ترجمہ کرنے والا کہتا ہے خدا سے تو کم ہے تو عالم سے اعلیٰ ہمارے محمد صلی اللہ ہوا ہے نہ ہوگا ہوا ہے نہ ہوگا میسر کسی کو بلند اس قدر ہے مقام محمد صلی اللہ علیہ وسلم آج میں نہ دیا کرتی جا رہا ٹائم بچان واسطے اللہ نے معراج سے بلایا ترجمہ کرنے والا کہتا ہے سمجھان واسطے اللہ نے کیوں بلایا رب عالم نے تجھ کو بلایا وہاں جس جگہ پہ کسی کو بلایا نہیں پاس اپنے بلانے کا تھا مدعا پاس اپنے بلانے کا تھا مدعا تاکہ تیرا بھی چل جائے سب کو پتا پاس اپنے بلانے کا تھا مدعا تاکہ تیرا بھی چل جائے سب کو پتا تیری عمر کی قسم تجھ سے پہلے یہاں تیری عمر کی قسم تجھ سے پہلے یہاں میرے محبوب کوئی بھی آیا نہیں عقیدہ سیف الاسلام دی زبان دا قرآن دا حدیث دا اور سارے جٹان دی شعر و شاعری دا لے کے اپنی اپنی بستی اپنی برادری اپنی قوم تے اپنے قبیلے اندر جانا اور آپ صحیح صاحب دے ترجمان دا مجاہدینہ دے ترجمان دا پیغام سارے مسلمانوں کو سنا دینا اس مجاہدین دی جماعت دا نظریہ عقیدہ قرآن و سنت دی بات دا خلاصہ کیے کہ ساری کائنات نالو ساری مخلوقات نالو افضل اعلیٰ کالی کمری جیدہ ایک عقیدہ ہے سی وہ بھی آکے جن ماڑی مجھے کچی پکی سی ذرا زور نہ لاکے ساری مخلوق نالو اعلیٰ والا کالی کمری وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ اللہ دے برابر تے جوڑتا کوئی نہیں اللہ واحد لا شریک اللہ سماتے تو سونے دے اینے شان نے لیکن یہ سونے مصطفیٰ کو بھی کوئی مسلمان چوک کے اللہ دے نال ملائے گا سمجھو آپ بھی برباد ہو جائے گا
اور ایسا انسان دنیا اندر بھی ناکام ہے، قیامت تو بعد بھی ایسے بندے دا عقیدہ انہوں مار دے گا، رودا ٹھکانہ جہنم بن جائے گا۔ اللہ کون ہے؟ وحدہ لا وحدہ اللہ کلا لا شریک لا، اللہ دی خدائی اندر، اللہ دی ذات اندر، اللہ دی صفات اندر کوئی نبی ولی پیر فقیر جن فرشتہ ہے، پوری مخلوق جو کوئی بھی رب دا شریک نہیں۔ اور آدھرا اللہ نے سونے نو یتیم کیوں بنایا؟ دو نقطے بیان کرن لگا ہوا۔ پہلی گل، اللہ نے سونے نبی تے نبوت نو ختم کر دیتا۔ اللہ نے ہر زمانے دے نبی نو زمانے دے لحاظ نال سب نالوں زیادہ سونا بنایا۔ ہر نبی اپنے وقت دے زمانے دے لحاظ نال، خاندان دے لحاظ نال آلہ، نانکیاں والوں بھی آلہ، دادکیاں والوں بھی آلہ، اخلاق وچ بھی آلہ، صورت وچ بھی آلہ، سیرت وچ بھی آلہ، تے سونے پیغمبر نورا بنے خاتم النبیین بنایا۔ ہموں کو سونے تو بعد نبی پیغمبر نہیں آنا۔ اللہ نے فیصلہ فرمایا جدوں میں سونے تو بعد نبی نہیں کلانا، پھر سونے ورگا سونا بھی نہیں بنانا۔ میں کٹا صاحب تسی کونی نہ کرو صلاح، اے منڈے جنہ دا موقع کی پیاس دائے، وہ آخر ہے اللہ نے سونے تے نبوت ختم کر دی۔ اللہ کا نبی بھی نہیں بنانا، ایک آخری مرگا پھر سونا بھی نہیں بنانا۔ اللہ بابا عبداللہ زندہ ہوندا، اللہ امنان اور پتر تیاں دیندہ، پھر کاڑا کی کیتا ہے تیاں پتر کون دیندہ ہے؟